میرے تے تیرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دے صحابہ پاک نے بولو اپنے مال قربان کر دیتے، اپنی جاناں قربان کر دیتی ہیں، اپنے اولادہ قربان کر دیتی ہیں، سارے مال جان اولاد ہر چیز قربان کر دیتی، جس وقت پیش کر دیتی اے سونیا جو بھی منگتے جاؤ گے اسی تو عطا فرما دے جاؤ گے، سونیا جیڑی شے منگتے جاؤ گے اسی تو عطا فرما دے جاؤ گے۔ میرے تے تیرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دے صحابہ پاک جے کسے کول پیسے ہیں نے روپیے ہیں نے تو اپنا مال لے کے آ رہے ہیں، جے کسے کول کھجورا نے تے کھجورا لے کے آ رہے ہیں، جے کسے کول زیرہ نے تے زیرہ لے کے آ رہے ہیں، جے کسے کول تلوار نے تلوار لے کے آ رہے ہیں۔ جناب سیدنا صدیق اکبر سرکار رضی اللہ تعالیٰ عنہ آپ سرکار نے اپنے گھر دا سارا مال اکٹھا کیتا میرے مصطفیٰ دی بارگاہ دے وچ پیش کر دیتا، بولو حضور دی بارگاہ دے وچ اپنے گھر دا سارا مال جمع کیتا تے میرے آقا دی بارگاہ دے وچ پیش کر دیتا تے میرے کریم آقا نے فرمایا میرے صدیق 10 گھر وچ کی چھوڑ کے آئے، عرض کرتا سونیا دنیا دا سارا مال لے کے آ گیا بس گھر وچ یا اللہ نو چھوڑ کے آئے یا پھر رسول اللہ نو چھوڑ کے آ گیا، یا پھر اللہ نو چھوڑ کے آ گیا یا پھر رسول اللہ نو چھوڑ کے آ گیا۔ قربان کرنے لگ پہنے حضرت سیدنا صدیق اکبر نے بولو اپنا کیڑا کرتا ہے جڑا وہ بھی اتار کے میرے کریم آقا دی بارگاہ دے وچ پیش کر دیتا، ایک ٹاٹ دا لباس پہن کے آ گئے۔ میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے جدو دیکھا کہ اچانک جناب جبرائیل حاضر ہو گیا، جدو جبرائیل امین حاضر ہوئے اے جبرائیل امین نے بھی بولو ٹاٹ دا لباس پہنیا ہوئے، میرے کریم آقا نے فرمایا جبرائیل اج کی گل ہے تینو عجیب صورت وچ ویکھ رہا ہاں، اج عجیب لباس وچ ویکھ رہا ہاں۔ اے جناب جبرائیل عرض کردا ہے سونیا اے جدوں دا تیرے جبرائیل سونیا تیرے صدیق اکبر سرکار نے اے اللہ دی بارگاہ دے وچ سارا کچھ قربان کر دیتا ہے، اے سونیا اپنے گھر دا قربان مال کملی والیا، اے سونیا تیرے سیدنا صدیق اکبر نے اپنے تن دا لباس بھی تیرے نام تے قربان کر دیتا۔ اللہ تبارک و تعالی نے فرمایا اے میرے فرشتے ہو جی میرے مالک و مولا، فرمایا میرے صدیق دی سنت نو ادا کر دیا ہویا، فرمایا فرشتے ہو اے سارے ٹاٹ دا لباس پہن لو، اے میرے کریم آقا دی بارگاہ دے وچ جا کے دس گیا ہو اے سونیا تیرے صدیق نے دنیا دے اوتے اے ٹاٹ دا لباس پہنے اس عرش دے اوتے سارے فرشتیاں نو لباس پوا چھوڑے۔ کریم آقا صلی اللہ علیہ وسلم دے صحابہ پاک نے جناب پر حضور دے غلامو کوئی حیاتی دا کوئی معیار ہونا، بیمار بندے نو معافی ہے، پریشان بندے نو معافی ہے، جڑا ٹینشن دا مریض ہے اونوں بھی معافی ہے، لیکن اللہ دی قسم جڑا میرا نبی دا ذکر کرے گا او دی ٹینشن مک جائے گی انشاءاللہ، کل بیمار دی شفا ملے گی۔ میرے کریم آقا دے غلامو نہ بولے کرو میرے نبی دے ذکر وچ جدو بول دے ہو او جدو یقین جانو میرے کریم آقا دی شان وچ بول دے ہو خدا بھی خوش ہو جاندا ہے، مصطفیٰ بھی راضی ہو مال جان اولاد قربان کر کے کی کہندے نے ایہی کہندے نے میرے نبی دے غلامو کوئی حیاتی دا کوئی معیار ہونا، میرے قدرہ پڑھ دو کوئی حیاتی دا معیار ہونا، کوئی حیاتی دا کوئی حیاتی دا معیار ہونا چاہیے دا رکھوں گے رب دے حبیب نال، پوچھ پا کے ذرا رب دے حبیب نال برادر پڑھو رب دے حبیب نال حاجی بھی تسی دا نہ دیو پہ نہیں دا نہیں لگن دینا، جے پائیا سب جناب علی خون دا میرا لگے اے شکاکی شداکی تواڈی بھی لگنی چاہیے، ذرا مل کے پڑھو کوئی حیاتی دا کوئی معیار ہونا رب دے حبیب نال۔ اور جناب صدیق اکبر نے اپنا قربان کیتا مال اپنی جان قربان کی کیا دل رب دے حبیب نال پیار ہونا۔ اللہ
शरीफ फरमाता है कुल इनकान आबाउकुम व अबनाउकुम व इखवानुकुम व अज़वाजुकुम व अशीरतुकुम व अमवालुन इक्तरफ्तुमूहा व तिजारतुन तखशौना कसादाहा व मसाकिन तर्दौनाहा अहब्बा इलैकुम मिनल्लाहि व रसूलिही। अल्लाह फरमाता है ओए जागने वाले हो, ए तोड़े बीवी बच्चियां नालो, तोड़े मां बाप नालो, तोड़े रिश्तेदारां नालो, तोड़े औलाद नालो, तोड़े मकाना नालो, तोड़े कारोबार नालो, तोड़े कोठियां नालो, तोड़े बागां नालो, ए हर चीज तू वध के अल्लाह फरमांदा है मेरे नबी नाल प्यार करो। जदों मेरे नबी नाल प्यार करोगे फिर कामिल मोमिन बन जाओ। फिर तुसी कामिल बोलो। आ तुसी जेड़े दीवार दे ढोल ला के बैठे जेड़े बाबा जी ने चलो ओदे बुजुर्ग होए, तुसी मुंडे तुहाडा ए हाल है हां जी जवानी विच जे तुहाडा ब्याह कर छड्डिया ते फिर तुसी की करोगे? तुहानू ते मेरे गले चुकना पैना ते उठाना पैना ते लिठाना पैना ते बिठाना पैना। ओ काम ना करो, मेहरबानी अगे होके कहो। आओ मेरे करीम आका दे गुलामो जरा सुनो अल्लाह का कुरान है। अल्लाह तबारक व तआला कुरान पाक दे विच इरशाद फरमांदा है और मेरे नबी दी हदीस है, मेरे तेरे नबी सरकार ने फरमाया ए पूछया गया सोनिया कमली वाले या रसूलुल्लाह फिदा कौमी व बी या रसूलुल्लाह ए दसो ईमान दी निशानी की है? मेरे करीम आका ने फरमाया ला युमिनु अहदुकुम हत्ता कुना अहब्बा इलैहि मिन वालिदिही व वलदिही वन्नास अजमईन। मेरे करीम आका फरमाते ने ईमान कामिल उदो होवेगा जदों हर चीज नाल वध के फरमाया मैं अल्लाह दे रसूल नाल तुसी प्यार करोगे। हर चीज नाल वध के हुजूर ने फरमाया मैं रसूल नाल प्यार करोगे। इस वक्त जरा झूम के जरा इश्क विच घूम के जरा मोहब्बत दे मुस्तफा विच जरा झूम के पढ़ दियो ई कोई हयाती दा वे मियार होना, ई कोई हयाती दा वे मियार होना, रब दे हबीब नाल रब दे हबीब नाल प्यार होना चाहिए। आका जिले तेरी ए महफिल बचाए ने, आका जिले भी तेरी ए महफिल बचाए ने, सबना दा बेड़ा पार चाहिदा। मैं कहता वो सबना दा बेड़ा पार होना चाहिदा, रब दे हबीब नाल प्यार होना चाहिए। आओ मेरे करीम आका दे गुलामो, मेरे तेरे नबी सरकार सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सहाबा पाक जिन्हें ने एक किवें मेरे नबी नाल प्यार करदे ने। अल्लाहू अकबर। हुजूर दे गुलामो एक